دے نال فرمایا کہ میں انہاں دا ذکر کرنا ہے، اس واسطے دو تاکیداں لا دتیاں تاکہ قرآن کریم دی نس تے کوئی شک نہ کرے، جڑے میرے پیارے ہو جان، میرے نال جنہ دا ربط ہو جائے، جنہ دا تعلق میرے نال ہو جاوے، جڑے میرے نال رشتہ محبت قائم کر لین، جنہ دا جینا مرنا، جنہ دا دنیا تے رہنا سا سا میری اور میرے رسول دی یاد دے وچ گزرے نا، پھر محمد دا رب صلی اللہ علیہ وسلم انج انعام دیندا ہے جدو انہاں دے ذکر دی واری آوے تے اللہ دو تاکیداں نال بیان فرماتا ہے۔ فرمایا لا خبردار، انا بے شک اولیاء اللہ، اللہ نے فرمایا جڑے میرے ولی نے، کی فرمایا جڑے، بولو بولو، جڑے میرے ولی نے۔ ولی بمانی دوست بھی ہے، ولی بمانی مددگار، کئی معنی نے ولی دے۔ باہر کیف اللہ نے فرمایا جڑے میرے ولی نے یعنی جڑے میرے دوست نے، لا خوف علیہم ولا ہم یحزنون، اللہ نے فرمایا نہ کوئی انہاں نو خوف ہے تے نہ ہی انہاں نو کوئی غم ہوئے گا۔ جڑے میرے ولی نے کوئی خوف بھی نہیں کوئی غم بھی نہیں، پر شرط کی لائی، فرمایا اولیاء اللہ، جڑے اللہ دے ولی نے۔ بولو جڑے اللہ دے ولی نے۔ شیطان دے ولی بھی ہیں نے، مگر اللہ نے انہاں دی گل نہیں کیتی، اللہ نے رحمان دے ولیاں دی بات فرمائی۔ فرمایا جڑے میرے ولی نے انہاں نو کوئی خوف بھی نہیں غم بھی نہیں۔ او دی مثال ہی سمجھ لو، بندے کو کوئی قیمتی شے ہوئے تے بندے نو خوف ہوندا ہے کہ یار میرے کو کوئی اس چیز نو چھین نہ لوے، میرے کو گم نہ ہو جائے، میرے کو چلی نہ جائے، تے جس ویلے وہ چیز چلی جاوے گم ہو جاوے کوئی چھین لوے، اس تو بعد بندہ غم زدہ ہو جاندہ ہے، افسردہ ہو جاندہ ہے، غم چھا جاندہ ہے۔ رب نے فرمایا جنہاں نے رب نہ لا لئیے نہ انہاں نو غم ہے تے نہ ہی انہاں نو خوف ہے۔ او غم تو بھی پاک نے، خوف تو بھی پاک نے۔ یا الہ العالمین، وہ کون لوگ نے؟ فرمایا یا رب العالمین نے، کہ میرے ولی نے۔ یا اللہ ولیاں دی شان بیان کر دے، اج تے بڑی دنیا تے دھوکھا بازی، ہر تجا اٹھ کے آدھا میں ولی ہاں، ہر ایک آدھا میں ولی ہاں، پر سنیو یاد رکھو اسیں ولی انہوں مننے ہاں جنہوں خدا آکھے یا مصطفیٰ آکھے۔ اے نہیں کہ فیکٹریاں کھلیاں نے جناب، نال لیبارٹریاں چلیاں نے، نال خدا معاف فرمائے اس طرح دا جناب ماحول بنیا ہے کہ جھوٹیاں کرامتاں دیاں لیبارٹریاں نال لے کے تڑے نے جناب، میں اے بھی ولی ہے اے بھی ولی ہے۔ ویکھیا رات ادھی رات جناب پیر ہوراں دے پیر اتے سن تے سر تھلے سی، میں کہا جی ایڈی پہنچی سرکار سی، اینو لتاں اوتاں کرن دا یا سر تھلے کرن توری طرح بنن دا کی فائدہ؟ اور کیوں بنیا اس طریقے نال؟ اینو کی اے دے وچوں ملیا؟ اینو چاہیدا سی ادھی راتی اٹھ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق وضو کر کے مصلی بچھا کے اللہ دی یاد وچ مشغول ہو جاندا۔ سارے تو وڈی کرامت ہے۔ اور جتنے بھی اولیاء کاملین نے پڑھ کے ویکھ لو زندگیاں اولیاء کاملین دیاں، اللہ دے تمام ولی سب دے سب شریعت مصطفیٰ دے پاسدار رہے۔ حضور دی شریعت دا کوئی بھی تارک ہوئے اور ایک بھی حضور دی سنت دا تارک ہوئے، وہ ولی نہیں ہو سکتا۔ بولو ولی، آنکھو سرا وہ ولی وہ نہیں ہو سکتا۔ ولی بروپیا ہو سکتا ہے، ڈرامے بازی ہو دے جو نظر آ سکتی ہے۔ ولی وہ ہے کہ جن کی ہر ادا سنت مصطفیٰ، جدا بیٹھنا جدا اٹھنا جدا چلنا جدا بولنا جدا کھانا جدا سونا جدا ہونا جدا جانا امام الانبیاء دی سنت مطہرہ دے مطابق ہوئے، زمانے چ ولی ہو جائے، دوجا کوئی ولی نہیں۔ اور حضور سیدی داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے ہی یہ بیان فرمایا ہے، فرمایا کہ اگ دے اتے چلدا ہوئے، پانی تے ٹردا ہوئے، ہوا چڑدا ہوئے، اگر ایک بھی میرے مصطفیٰ دی سنت دا تارک ہوئے نا، وہ ولی نہیں ہو سکتا۔ شوبتا بازیاں ہو سکتیاں نے وہ دے اندر۔ یا الہ العالمین، شوبتا بازیاں دا دور ہے، تیرے سادہ جے بندے الہی، یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں؟ سلطانی بھی عیاری ہے، درویشی بھی عیاری ہے، مولائے کدھر جان؟ یا رب العالمین کوئی نشانی بیان کر دے اپنے ولیاں دی۔
آؤ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے بیان فرمائی ایک نشانی نہیں کئی نشانیاں رب نے قرآن کریم دے اندر بیان فرمائیاں رب کائنات نے فرمایا آؤ میرے ولیاں دی پہچان کرو میرے ولیاں دی پہچان کرنی جس انداز دے اندر کرے آجے یا رب العالمین تیرے سادہ بندے کدھر جان الہ العالمین اس گئے گزرے دور دے اندر پتہ نہیں چلدا خالص نہ خالص دا کوئی پتہ نہیں جھوٹے تے سچے دا کوئی پتہ نہیں لگدا خالق کائنات رب العالمین نے بیان فرمایا قرآن پڑھ کے ویخ یا رب العالمین کی پڑھیے قرآن دے اندر رب کائنات نے فرمایا پڑھ نظر آؤ میرا ولی ہووے الذین آمنوا وکانوا یتقون فرمایا میرا ولی ہووے میرے ولی دی نشانی پہلی نشانی ہے ایمان والا ہوے گا ایمان والا ہوے گا بے ایمان ولی کوئی نہیں ہوندا ایمان والا ہوے گا رب کائنات نے فرمایا دوجی نشانی ہے تقوی والا ہوے گا اللہ تو ڈرن والا ہر معاملے دے وچ اللہ تو ڈرن والا اور ایمان والا دو نشانیاں اللہ نے بیان فرمایا میرا ولی ویکھنا جے آمنوا وکانوا یتقون فرمایا دو نشانیاں اللہ کریم نے قرآن میں بیان فرما دیتیاں ایمان والا تے تقوی والا خالق کائنات نے تجھے مقام تے اعلان فرمایا ان اولیاء الا المتقون فرمایا میرے ولی ویکھڑے جے تے متقی ہون گے پرہیزگار ہون گے متقی ہون گے ہر لحاظ دے نال اعلی ہون گے ایمان ویکھو گے اعلی تقوی ویکھو گے اعلی پرہیزگاری اعلی اللہ اکبر اللہ کریم نے اگے بیان فرمائی نشانی رب کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما خالق کائنات نے فرمایا میرے ولیاں دی نشانی ہے جدوں ویکھو جے ایہو جے لوگاں نو جدوں بھی ویکھو گے خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا جدوں ویکھو گے میرے ولیاں نو راتاں انہاں دیاں سون نال نہیں گزرن گیاں بلکہ راتاں نو اٹھ کے اللہ دی بارگاہ وچ رب دی یاد دے اندر مشغول ہو جان گے اللہ دی عبادت دے اندر مشغول ہو جان گے راتاں کیویں گزرن گیاں اللہ وحدہ لا شریک دا قرآن بیان پیا کردا وے اللہ دے ولیاں دیاں راتاں انج گزردیاں نے کدی قیام دے اندر رکوع سجود دے اندر راتاں گزر جاندیاں نے پتہ چلیا رب دا ولی ہووے جڑا ایمان والا ہے تے تقوی والا ہے ایمان اور تقوی اللہ دے ولی وچ ضرور ہوندا ہے اور یاد رکھو اللہ دا ولی ہووے آپے بھی حضور دی سیرت تے عمل کردا ہے جڑا در تے آ جاوے اونوں بھی رسول اللہ دی سیرت دا درس دیندا ہے حضور دی شریعت مطہرہ دا درس حضور سیدنا داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ جدو لاہور دی سرزمین تے تشریف لے آئے نا مرشد کریم دی اجازت دے نال آپ تے مرشد کریم نے حکم دیتا کہ جاؤ اے علی حجویری اے سیدنا علی حجویری جاؤ لاہور تر جاؤ اور لاہور اس ویلے کفرستان سی انہیں کو ہندوان دے مندر اور ہر پاسے رام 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 دیاں صداواں حضور سیدنا داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ جدو لاہور دی سرزمین تے تشریف لے آئے نا تے جتھے اج آپ دا مزار پر انوار ہے آپ دا در اقدس سے جس جگہ تے اے دے نال کھہ کے دریائے راوی گزردا سی حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے آ ڈیرا لایا بڑے اختصار نال عرض کراں جدو آپ نے ڈیرا لایا نا تے ایک کلی بنا لئی تے اس کلی وچوں اللہ ہو دیاں صداواں بلند ہون لگ پئی
اس کلی وچوں اللہ، بولو بولو، اس کلی وچوں اللہ ہو دیاں صداواں بلند ہون لگ پیاں۔ اللہ دا ذکر جدوں ہون لگ پیا نا تے حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ صبح نماز ادا کر کے قرآن دی تلاوت کر کے جدوں باہر نکلن نا چہل قدمی واسطے تے ویکھن تے ہر پاسے ہندو ہندو نظر آن، کوئی تھال چوری دے پھر کے جا رہے ہیں، کوئی مٹھائیاں دے تھال بھر کے جا رہے ہیں، تے جا کدھر رہے نے جڑے داتا صاحب رحمت اللہ علیہ دے سچے خدا دے دشمن نے نا انہاں بتاں دے چرناں وچ رکھن واسطے جا رہے ہیں، انہاں دی پوجا پاٹ واسطے جا رہے ہیں۔ جدو حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے منظر تکیا نا تے آپ دے ذہن ولایت چ خیال آیا، آپ فرمان لگے کہ اے تھوڑے تھوڑے کر کے جاندے نے، موقع دی تلاش رہے حضور داتا صاحب رحمت اللہ علیہ کہ جدو اے ہندو پارٹی کٹھی ہوئے گی نا تے پھر انہاں تے مصطفیٰ دی محبت دی سٹ مار کے انہاں نو مصطفیٰ دا غلام بناواں گا۔ اے جدو سارے کٹھے ہون گے موقع ہی تلاش رہے۔ آؤ عزیزان گرامی کتاباں دے اندر ذکر لکھے آئی حضرت امام الانبیاء کریم آقا دائے بیٹا حضرت سیدی داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ ایک دن نماز فجر ادا کی دیئے، فجر دی نماز ادا کر کے اللہ دے اس درویش نے، اللہ دے اس فقیر نے جدو قرآن کریم دی تلاوت کر لئی ان حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ باہر نکلے، جدو دریائے راوی دے کنارے تے چل دے آ رہے نے آپ دی نگاہ پہ گئی، اللہ دے ولی دی نگاہ پئی کی ویکھے آوے بہت زیادہ تعداد دے وچ ہندو اپنے مندراں ول پہ جاندے نے۔ حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے دل دی اندر خیال آیا، آکھیا انہاں وچ رام رام دیاں صداواں اور ٹل کھڑک دے نے نا۔ حضرت داتا صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی دے دل دی دلیل بدلی، آکھیا کاش کڈا چنگا ہوئے جتھے ٹل کھڑک دے نے جنہ دے وچ رب دے دشمناں دے نا لے جاندے نے، اس جگہ تے میرے نانے محمد مصطفیٰ دا نا گونجدا ہوئے، اس جگہ تے میرے نانا رسول دا نا گونجے، خدا سچے دا نا گونجے، کنی آلہ بات ہوئے گی۔ حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے ویکھیا بہت سارے وفد جڑے ہندوان دے مندران دے ول پہ جاندے نے، آپ جناب حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ بھی انہاں دے پیچھے پیچھے ہو گئے۔ جس ویلے ہندو اپنے مندران میں ٹر گئے نے، ہندو اپنے مندران دے اندر جا پہنچے، جا کے اللہ اکبر ویکھیا کیے بڑے بڑے تھال نے چوریاں دے پرے ہوئے اور جناب رنگ برنگیاں مٹھائیاں دے تھال پرے ہوئے نے، ہندو لے جا کے اپنے بتاں دے چرناں وچ رکھ دے نے، اپنے بتاں دے پیراں وچ رکھ دے نے اور ہاتھ بن کے کہندے نے رام رام، کھاؤ جی، کہندے نے جناب کھاؤ اے ساڈے خدا کھا۔ جس ویلے گل کر دے نے ہن کیویں او کھان، او تے ہے نہیں جناب پتھراں دیاں مورتیاں، نہ او سن سکدے نے، نہ او کھا سکدے نے، نہ او بول سکدے نے، پر انہاں ہندوآں دے آکھن تے کیویں بولن، اگر کوئی بلاؤن والا ہووے میرا نبی اشارہ کرے تے پتھر بھی کلمہ پڑھ لیندے نے، میرا نبی اشارہ کرے تے پتھر بھی بول پیندے نے، ہووے کوئی امام الانبیاء دا خون، ہووے رب دا کوئی محبوب اللہ دا پیارا ہووے۔ علامہ اقبال تائیں بولے آکھیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، یہ تو شاہی کوئی نہیں۔ حضور داتا صاحب رحمت اللہ علیہ پیچھے کھڑے ہو کے مسکرا رہے نے، ہندو آندے نے، ہندو آندے نے کھاؤ، ہندو کہندے نے کھاؤ، پر وہ بتاں دیاں مورتاں پتھراں دیاں بنیاں مورتاں بت کیویں کھان۔ بڑیاں منتاں کرن تو بعد حضور داتا صاحب رحمت اللہ علیہ دی نگاہ اٹھی، موج وچ آئے سن سرکار داتا حضور رحمت، آپ نے فرمایا اوے انیاں منتاں کراندے پئے ہو، چلے انہاں دے آکھن تے نہیں تے ساڈے آکھن تے کھا لو، اینی گل کرنا سی
ਪੁੱਤ ਨੇ ਅੱਗੇ ਹੱਥ बढ़ाया, ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਉਹਨੇ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਹਿੰਦੂ ਹੈਰਾਨ ਪਰੇਸ਼ਾਨ, ਹਿੰਦੂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ हैरान होए, आखन लगे अज तक ऐसा नहीं होया, असी ते कई कई घंटे रख के ते घर ले जाके उन्होंने बड़ा ही आला खाना तसव्वर करके खाने सा, ते ये अज की बनया है? इंज वेख के ना नूरानी चेहरा, नूरानी सूरत, मुस्तफा दी सुन्नत चेहरे ते झलकदी नजर आउंदी पई, हजूर दा किरदार लभदा पिया। रसूले करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शहजादे नूं वेख के हिंदू हक्के बक्के रह गए, हैरान रह गए, आखन लगे कैसी गल है, असी सारे बुढ़िया बंदे तरले पारने पे, पर इन्हें खाधा नहीं। ओ बाबा खलोता है, उन्हें इक्के हार आख्या ते खान लग पे। जो थोड़ा जा मामला रह गया ना, वो कचूरी या तो मिठाई वगैरह थोड़ी जी रह गई, उन्हें थाल चुकया ते पिछा हट गए, आखन लगे तजर्बा तो करिए। थोड़ी देर तो बाद फिर अगे रख के आते ने खाओ, उन्हें क्या चलो अगे खाधा सू हुण भी, लेकिन पुत्तरा ने दोबारा तवज्जो ही ना की। खाना ते दरकनार, बुत झरकत नहीं, हिलिया नहीं, गल नहीं, बात नहीं। हजूर दाता साहब रहमतुल्लाह तआला ने फिर मुस्कुरा के फरमाया, क्यों नहीं हो खांदा, खा। झट पट लाया उन्हें जनाब, सारा थाल खाली कर दिता। थाल खाली करके ना हजूर दाता साहब रहमतुल्लाह तआला अलैह वल सारे हिंदू मुतवज्जे हो गए। ऐ जे असल मिशन हजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत दे औलिया दा, अल्लाह दे वलियां दा मिशन है कि हर सीने दे विच मुस्तफा दी मुहब्बत आबाद हो जावे, हर सीना कमली वाले करीम आका अलैहिस्सलाम दे प्यार नाल आबाद हो जावे। ऐ वे औलिया अल्लाह दा दरस, ऐ वे औलिया अल्लाह दा मिशन। ये झूठियां करामतां दियां लबाटरियां लैके नाल टुरना है औलिया अल्लाह दा शेवा नहीं, अल्लाह दे महबूब अल्लाह दे प्यारियां दा ये शेवा है कि जिन्ने भी मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम ने ना, जहन्नम तो बच के जन्नत दे विच टुर जान। आओ अजीजा ने गिरामी सैयदना दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैह वल वेखदे पे ने हिंदू, ते वेख के कहंदे ने, कहन लगे असां कई साल हो गए, मुद्दतां बीत गईयां ने, इन्हां दी पूजा पाठ करदियां, इन्हां दे अगे जनाब सर दे, इन्हां दे अगे इन्हां दे पैरां सिर रखदियां, मगर अज तक इन्हां साडी सुनी नहीं, अज तक साडे कहन ते गल नहीं मन्नी, पर इन्हां तेरी मन लईए। ऐ आउण वाले बाबा जी, इन्हां तुहाडी मन लईए, तुसीं आ गए हो, तुहाडी इन्हां मन्नीए, अज तो असां भी इन्हां दी नहीं मननी, असीं भी तुहाडी मनने आ। आओ जिधर तुसीं जाना चाहते हो, जेड़ा तुहाडा खुदा है, जेड़ा तुहाडा सच्चा रब है, आओ सानू कलमा उस रब दा पढ़ाओ, उस रब दी तरफ मुतवज्जे करवा देवो। हजूर सैयदना दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैह आपने निगाहे विलायत फरमाई है। निगाहे विलायत दा कमाल की होया, सारे हिंदू जिन्ने भी उस मुकाम ते ने, बीबियां बंदे सारे नू दाता साहब रहमतुल्लाह अलैह ने कलमा पढ़ाया। आप फरमाते ने पढ़ो ला इलाहा ओ ला इलाहा ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सारे हिंदुआं नू दाता हजूर ने कलमा पढ़ाया, कदमां च लग गए, मुसलमान हो गए, गुलाम बन गए। जेड़े वेले गुलाम बन गए, हुण की कहंदे ने, हजूर दाता साहब रहमतुल्लाह अलैह दे कदम चुमदे ने, हथ चुमदे ने ते कहंदे ने, जिधर नो वली दी निगाह की जावे, जिधर नो वली दी निगाह की जावे, जिधर नो वली दी निगाह की जावे, उधर रहमतां दी गटा की जावे, उधर रहमतां दी गटा की जावे। कलमा सारे हिंदुआं नू पढ़ाया, रसूलुल्लाह दा गुलाम बना दिता। अल्लाह अकबर। एक कमाल है हजूर सैयदना दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह अलैह। आखो जरा सुभान अल्लाह।